حضرات محترم بلا تاخیر خانقاہ دولر شریف کے عظیم ولی کامل پیر طریقت رابر شریعت ابو الفضل صاحبزادہ پیر سید سعید احمد المعروف حاجی پیر سرکار، آپ کے لخت جگر صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری، آپ سرکار خواجہ دائم الحضوری قصوری و خانقاہ دولر شریف کی طرف سے اپنا پیغام، اپنا میسج آپ تمام احباب تک پہنچائیں گے۔ محبت بھرا استقبال کیجئے۔ نعرہ تکبیر، ذرا بول کے نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ حیدری، خانقاہ خواجہ دائم الحضوری قصوری، خانقاہ دولر شریف، صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم۔ آواز اور اونچی کرا دیو انہوں آنکھوں۔ میرے تمام پیر بھائیوں، میرے بزرگوں، میرے پیارے، میرے سنگیوں، میرے ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویکھو جی، میں بچیاں نو مخاطب فی الحال نہیں کیتا تے بچیاں نے سلام دا جواب مینوں دتا ہے، پچھو کسے نہیں دتا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ۔ ویکھو یہ تربیت گاہ ہے، ایتھے میرے پیر بھائیو اپاں تربیت حاصل کرن امنے آئے۔ پیر خانہ ایک درسگاہ ہے، صرف بچیاں واسطے نہیں، ایتھے مدرسہ بلکہ میرے واسطے، تواڈے واسطے، اپاں ساریاں واسطے درسگاہ ہے۔ اے خیر دا وسیلہ ہے، اے اصلاح دا ذریعہ ہے، اے اللہ تعالیٰ دے قریب ہون دا ذریعہ ہے، اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی حاصل کرن دا ایک ذریعہ ہے، اور جس ذریعے دا میں نام لیندا پیاں اے آستانہ عالیہ دولر شریف ہے، اور اس آستانے تے یہ ہمیشہ یہی تا پیغام ہے، اور پیغام کی ہے۔ میں اکثر اپنے پیر بھائیاں دی زیارت کرنا، تے میں اپنے بیلیاں دی زیارت کرنا، پیر بھائیاں دی زیارت کرنا، اور بڑا دل نو سکون ملدا ہے کہ طویل محنت تو بعد اج سانو، طویل مشکلات تو بعد اج سانو پھل ملنا شروع ہو گیا۔ ماشاءاللہ، اے میں ہونے ویکھیا ہے کہ ساڈا پیر بھائی عمر بھٹی ایک معذور اور ایک بیلی نو نال چڑھا کے موٹر سائیکل تے لے کے آیا ہے، کہ یہ ایک اچھائی دا ایک سبق جڑا ملدا ہے، یہ محبت دا جڑا پیغام ملدا ہے۔ اکثر میں پیر بھائیاں نو ویکھنا ہے، میں ایک عمر نو تا ہونے ویکھیا ہے، اے میں حالانکہ میری دور دی نظر کمزور ہے لیکن موڑ بھی مینوں نظر آ گیا ہے۔ تے اے مطلب گل کرن دا مقصد کہ میں اکثر ویکھنا کہ کسے بزرگ نو میرے نوجوان پیر بھائی چڑھائی پھردے ہوندے نے موٹر سائیکل تے، کوئی پیدل چل کے آ رہا ہوندا ہے، اونوں نال پیچھے بوا لیندے کہ آ جا بھائی، خواجہ صاحب دے در تے جاندا پیا، ساڈے نال آ جا۔ یہ اکثر میں ویکھنا تے میرے دل نو سکون ملدا ہے۔ میں آنا کہ یہ خیر دا وسیلہ جڑا ہے، یہ جڑی تعلیم ہے اور یہ جڑی تربیت ہے، اے اگر یہ نسبت نہ ہوندی
تے شاید پتہ نہیں یہ لوگ کتھے ہوندے، انہاں دی کی تربیت ہوندی، انہاں دے سراں تے ٹوپیاں ہوندیاں کہ نہ ہوندیاں، انہاں دی زبان تے درود و سلام ہوندا کہ نہ ہوندا، انہاں دے پیشانیاں نو سجدے دی توفیق ہوندی کہ نہ ہوندی۔ اسی ویکھیا ہے لوگاں نو کہ جڑے دنیا داری دے اندر غرق ہیں، جنہاں دیاں نسبتاں جڑیاں ہیں او نہ رہیاں، انہاں وچوں کوئی صحابہ کرام دا بے ادب ہو گیا، خلفائے راشدین دا بے ادب ہو گیا، کوئی امہات المومنین دا بے ادب ہو گیا، کوئی اہل بیت اطہار پاک حسنین کریمین اور پنجتن پاک اہل بیت پاک اور حضور علیہ السلام دے گھر والیاں دا او جناب بے ادب ہو گیا، تے اے کوئی اولیاء کاملین دا بے ادب ہو گیا، کوئی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بے ادب ہو گیا، کوئی ماں پیو دا بے ادب ہو گیا۔ اساں ویکھیا کہ اس طرح دے ماحول اوتھے پائے گئے جنہاں دی کوئی نسبت نہیں آئی۔ اے نسبت میں خانقاہی نظام دے حوالے نال 5 نکات اکثر میں پہلے بھی کئی ویری بیان کیتے، اور انشاءاللہ ہون تا اس منشور دے تحت تبلیغ دا سلسلہ عام ہو سی اور مبلغین تیار ہو سن۔ میرے پیر بھائیو، یاد رکھنا ہے کہ عقیدہ و نسبت پہلا ستون ہے خانقاہی نظام دا۔ صحیح العقیدہ مسلمان ہونا اور نسبت دی قائم کرنا، اپنی نسبت سلسلہ طریقت دی نسبت کسے کامل ولی دے ہاتھ دے اندر اپنا ہاتھ پکڑا دینا تاکہ نہ دنیا تے گمراہ ہون دے وے نہ آخرت دے وے توانو جہنم دی طرف جاون دے وے۔ او جڑا کامل ولی ہے، او کامل اللہ دا بندہ ہے، اے اس دی ذمہ داری ہے کہ جو نسبت ان دے نال لوگ رکھن آلے، موڑے بھی گل نہیں کہ مرید ہو گئے تے جناب موڑ زندگی اچ کدی پیر خانے تے چکر ہی نہ لایا، اے تا آمدیاں جاندیاں تے ملدیاں گلاں بندیاں۔ اے گل اے نہیں کہ صرف اسی مرید ہو گئے تے اسی بس گل مک گئی، بھائی مرید ہوئے تے انج ہو گئے جویں سکول داخل ہو گئے، تے اگلا سلسلہ تا تعلیم حاصل کرن دا ہے، فیض حاصل کرن دا ہے، عشق حاصل کرن دا ہے، تے او تا امدیاں حاصل ہونا ہے، آ کے حاصل ہونا ہے، مل کے حاصل ہونا ہے، اور اے جڑیاں جمعے دی تقریبات دے اندر تربیتی نشستاں قائم ہوندیاں، انہاں نشستاں دے اندر حاصل ہونا ہے۔ ویسے محافل میلاد مصطفیٰ دا جو سلسلہ ہے، انشاءاللہ لوگ اپنے طور تے تا محافل میلاد شریف کروان دیں، لیکن میں سوچدا پیاں کہ اسی ایسا سلسلہ قائم کریے جس دے نال ساڈی ایک آستانہ عالیہ حضرت خواجہ دائم الحضوری قصوری خانقاہ عالیہ محمدیہ حضوریہ دولر شریف دی سلسلہ دائم الحضوری قصوری دی ایک جڑی تنظیم بن جاوے، اور یہ تنظیم تبلیغ دین اور عشق رسول دا فروغ دا کام کرے، اور انشاءاللہ وہ وقت دور نہیں۔ انشاءاللہ اللہ پاک سانو اگر پہلیاں محنتاں دا ثمر دیتا ہے تے مزید انشاءاللہ اگلیاں انشاءاللہ اے ہن ویکھو نا کہ اس سالانہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم و عرس مبارک حضور خواجہ عبد الصمد سید شبیر احمد شاہ قصوری دائم الحضوری میرے شیخ کامل آپ دے عرس پاک اور آپ دے تینوں صاحبزادگان حضور ابو الفیض پیر سید محمد منیر احمد شاہ رحمت اللہ علیہ، حضور ابو الطاہر پیر سید محمد مشتاق احمد شاہ رحمت اللہ علیہ، اور حضور ابو الفضل پیر سید سعید احمد شاہ المعروف حاجی پیر سرکار رحمت اللہ علیہ میرے والد گرامی، آپ دا عرس مبارک ہے۔ اور اس عرس مبارک تے سانو پہلے خوشی عرس مبارک دی ہوندی آئی، پھر سانو خوشی
اللہ نے میلاد مصطفیٰ دی عطا فرما دیتی. تے اس دفعہ اللہ تعالیٰ نے سانو تیسری خوشی عطا فرما دیتی کہ دائم الحضوری اسلامک اکیڈمی دے بچے جنہاں نے قرآن کریم حفظ کیتا، اے جلسہ بھی اسے دے اندر شامل ہے کہ انہاں بچیاں دی دستار فضیلت دا اے جلسہ بھی اسے دے وچ ہے شامل. اور اسی اسے عرس مبارک دی آخری نشست جو کہ 6 نومبر نو ہے، اس نشست دے اندر انشاءاللہ اسی ویکھنا ہے، انہاں حفاظ کرام دی زیارت کرنی ہے اور انہاں حفاظ کرام دے سراں تے اسی دستاراں سجاونیاں، انہاں دی تاج پوشی کرنی ہے اور انہاں نو او عزت دینی ہے جس عزت دے او لائق ہیں، جو انہاں نو عزت دینی چاہی دی ہے او انہاں نو عزت دینی ہے، کیونکہ انہاں نے جناب کوئی انگریزی دا ناول یاد نہیں کیتا، انہاں جناب کوئی لیلا مجنو دی کہانی یاد نہیں کیتی. جناب والا انہاں نے اگر یاد کیتا ہے تے انہیں قرآن کریم انہاں نے اپنے سینے دے اندر محفوظ فرمایا ہے، انہاں نے قرآن نو حفظ کیتا ہے، اور قرآن اللہ تعالیٰ دا کلام ہے جو کہ مالک کائنات ہے، خالق کائنات ہے، اللہ وحدہ لا شریک کل کائنات دا مالک اور خالق ہے، اور جو کہ کلام الہی قرآن پاک ہے او انہاں بچیاں نے حفاظ کرام نے اپنے سینے دے اندر محفوظ فرمایا ہے. اور اے خوش قسمتی ہے میری اور تواڈی، میری گل تے توجہ کرنی ہے، میری اور میرے نال جڑے ہوئے ساتھیاں دی، اے تواڈی اور میری اپنی ساریاں دی خوش قسمتی ہے کہ اپا انہاں حفاظ کرام واسطے مدرسے دا قیام کیتا، مدرسے دے اندر تعمیر ہوئی، کمرے بنے، عمارت تعمیر ہوئی، اور اس عمارت تو بعد ایتھے مدرسے دا آغاز ہویا، اساتذہ کرام دا ایتھے حفاظ کرام کاری صاحبان تشریف لے کے آئے، اسی انہاں نو جناب انہاں واسطے تنخواہ دا انتظام کیتا، اسی جناب انہاں واسطے لنگر دا انتظام کیتا، انہاں واسطے اسی جناب اے سلسلہ جڑا ہے انہاں دی خدمت دا، انہاں دی جو درسگاہ دی ضروریات آن او جناب تواڈے سارے پیر بھائیاں دے تعاون نال سلسلہ چلے ہے. کوئی میری اے کلے دی ہمت نہیں ہے، سب دا اپنا، سب مل کے اپاں مشن نو اپاں کسے نے 1 روپیہ دیتا، کسے نو 10 روپیے دیتے، یا کسے نے 1 لاکھ دیتا، او جس دی جو توفیق ہے، تے جیڑا 1 روپے حالا ہے اس نو بھی اتنا اجر و ثواب، تے جیڑا 1,00,000 روپیے حالا ہے اس نو بھی اتنا ہی اجر و ثواب. لہٰذا اے ساڈے واسطے ایک ایسی ایک روشن، ایک ایسا چراغ روشن ہو گیا جس دا نور انشاءاللہ ایسا پھیل سی. انشاءاللہ آج تا اے پودا لگ گیا ہے، آج تا اے جی میں پہلے میں اپنا کی نام ہے، بلکہ اے پودا جیڑا کہ میرے حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ دا لگا ہویا ہے، اور آج او وچو کچھ مرجھا گیا ہا، لیکن اس نو پھر انشاءاللہ اللہ دے حکم نال اللہ پاک نے سانو اے توفیق دیتی، اسی اس نو پھر پانی دیتا، پھر اون دی گوڈی کیتی، پھر اسی اون دی خدمت کیتی، تے آج ماشاءاللہ او پھر جناب او پودا ودیا، او اے اکیڈمی بن گئی، اور اس اکیڈمی دے وچوں آج سانو اے پھل انشاءاللہ ملدے پین جڑے آج اتھوں حافظ قرآن بن کے نکلدے پین. تے اے ساڈے واسطے میں سمجھنا کہ دنیا دا سب تو بڑا اعزاز ہے. اور یاد رکھنا میرے پیر بھائیو، ایک کلا میرا اعزاز نہیں ہے، میرے نال ہر بندے دا جس انداز دے وچ بھی محبت دی حد تک رہا، پیار دی حد تک رہا، عقیدت دی حد تک رہا، یا کوئی مالی تعاون رہا، یا ویسے انہیں اپنی دعاواں دے وچ بھی سانو یاد رکھیا، تے او بندہ بھی ساڈے اس مشن دا برابر دا حصے دار ہے، انہوں بھی برابر دا او میں سمجھنا کہ اللہ پاک اس نو اجر عطا فرمایا ہے، جی میں اے سانو ساریاں نو اپنا اے ساریاں دا اعزاز ہے. اور میں انشاءاللہ میری زندگی دا اور کوئی مقصد نہیں میرے پیر بھائیو، ماں سوائے اس دے کہ اسی
اس مشن نو لے کے چلیے جیڑا کہ مدینہ پاک تو ساڑے ذمے لگا ہے، جیڑا کہ اصحاب صفا تو جیڑی میرے آقا و مولا دی پہلی یونیورسٹی ہے، جتھے صفا دے چبوترے دے تھلے جتھے صحابہ اکرام نے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تو دین دی تعلیم حاصل کی تھی، اور انہوں نے دین پڑھیا اور دین تے عمل کیتا، اور او ایسے جرنیل بنے جنہ دے وچ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جیسے جرنیل آن، اوتھے جناب ایسے ایسے قاضی پیدا ہوئے، ایسے ایسے جناب منصف پیدا ہوئے جنہ نے انصاف دا نظام پوری دنیا تے قائم کیتا، انصاف دا نظام اور ایمان دا نظام اور قرآن دا نظام اور عشق رسول دا نظام قائم کیتا، اور جناب پھر اللہ پاک نے ایک وقت آیا اسلام نو وہ عزت دیتی، وہ عروج دیتا کہ کفار دے ملکاں دیاں رعایا خود خط لکھ دیاں ہان مسلماناں نو کہ انہاں ظالماں تو ساڑی جان چھڑاؤ اور اپنے لشکر لے کے آؤ اور ایتھے آ کے ساڑے تے حکومت کرو اور ساڑے اتے انصاف قائم کرو، اپنا انصاف والا نظام قائم کرو۔ جس ویلے سپین دے اندر طارق بن زیاد نے فوج کشی کی تھی، ان میں آخری گل ختم کریے بس جیئے دی لوڑ۔ جس ویلے سپین دے اندر طارق بن زیاد نے فوج کشی کی تھی تے میرے پیر بھائیو اس ویلے عیسائیاں خط لکھے اور عیسائیاں نے مسلماناں نو خط لکھ کے خود آ کے دعوت دیتی کہ ساڑے اتے ظلم ہوندا ہے، ساڑے جڑے ہم مذہب عیسائی حکمران ہیں او ساڑے تے ظلم کر دین، او سانو تکلیفاں دین دین، او ساڑیاں بچیاں نو ساڑیاں عزتاں نو پامال کر دین، لہٰذا تسی مسلمان مہربانی کرو، تسی پوری دنیا تے انصاف قائم کیتا ہے، تسی لوگاں دے نال زیادتی نہیں کر دے ہو بلکہ مظلوماں دی حمایت کر دے ہو، مظلوماں دی مدد کر دے ہو، مظلوماں دا ساتھ دین دے ہو، مظلوماں نو انہاں دا حق لے کے دین دے ہو، تے تسی مہربانی کرو، تسی اپنے لشکر اور اپنیاں فوجاں لے کے آ کے اور ساڑے ملک تے حکومت کرو۔ اور پھر جناب طارق بن زیاد جیسے جرنیل جنہاں نے سمندر دے اندر کشتیاں نو بھی آگ لا دیتی کہ اساں تا پیچھے ہٹنا ہی نہیں، یا اسی سپین دی سرزمین فتح کرنی ہے تے یا شہادت حاصل کرنی ہے اللہ کریم دی بارگاہ چوں، تے اسی جناب اپنے آپ نو دین دے راہ تے وقف کرنا ہے، تے پھر اللہ نے عزتاں دتیاں، پھر جناب او ہر میدان دے اندر فتح یاب ہوئے، انہاں نے اوتھے انصاف دا نظام قائم کیتا، ظلم دا خاتمہ کیتا، لہٰذا اے نظام انصاف جڑا ہے ایک قرآن مجید نے سانو عطا فرمایا ہے، اے سنت مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو عطا فرمایا ہے، اے دین اسلام دی تعلیم ہے۔ میرے پیر بھائیوں، میرے بزرگوں، میرے پیارے دوستوں، میرے پیارے بزرگوں، میرے ساتھیوں، میرے سنگیوں، میرے بیلیوں، یقین کرو اللہ پاک دا اے ساڑے تے کرم ہے، اللہ پاک دیاں اے ساڑے تے مہربانیاں ہیں کہ اللہ پاک نے سانو ایسی نسبتاں عطا فرمائیاں جیڑیاں سانو قرآن مجید دی طرف لے کے جاون والیاں ہیں، جیڑیاں نسبتاں سانو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عشق اور آپ علیہ السلام دی غلامی دی طرف لے کے جاون والیاں ہیں۔ میرے پیر بھائیو، اللہ کریم دا ساڑے تے احسان ہے، ساڑی نسبت نے سانو قرآن دی طرف لگایا، سانو حضور دی محبت دی طرف لگایا، لہٰذا اے یاد رکھنا میرے پیر بھائیو، مسلمان گھر دے اندر پیدا ہو جانا صرف کافی نہیں ہے، مسلمان باپ دا بیٹا ہو جانا یہ کافی نہیں ہے، مسلمان صرف زبان نہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا اقرار کر لینا یہ کافی نہیں ہے، مسلمان ہون دا مطلب یہ ہے کہ جناب تواڈے عمل دے اندر او اسلام پیدا ہو جاوے جڑا مدینے والے آقا نے عطا فرمایا ہے، جڑے سونے آقا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام نے جو سانو اسلام دا دستور اور نظام
اور جو نوری کردار آپ نے عطا فرمایا جس دے وچ کردار دے وچ سچا ہونا ہے، سچائی ہے، امانت داری ہے، انصاف ہے، سادگی ہے، اخلاق ہے، محبت ہے، انصاف ہے، جناب اس کردار دے اندر رحم ہے، اس دے اندر خدمت خلق ہے، اس دے اندر والدین دا ادب اور احترام ہے، بزرگاں دی تعظیم ہے، چھوٹیاں تے شفقت ہے، اور جناب اس دے اندر او کردار ہے کہ جناب کربلا دے اندر میرے آقا حسین دے چند ساتھی جناب ہزاراں دے لشکر دے نال بھڑ جاویں اور حق دے سامنے حق دا پرچم بلند کر دیویں، اور جناب او ظالم دے سامنے اے نہ ویکھن کہ اسی تعداد تھوڑے ہیں، بلکہ او کھڑے ہو کے اور ظالم دا مکروہ چہرہ جڑا ہے اس نو بے نقاب کر دیویں، اور یزید جیسے پلیت دا مقابلہ کریں، اس دیاں فوجاں تو بھی نہ ڈرن، اس دی مال و دولت تو بھی نہ ڈرن، اگر ڈرن تے صرف اللہ دی ذات تو ڈرن، اور اس تو سوا انہاں دے دلاں دے اندر کسے دا ڈر نہ ہوئے۔ اے ایمان، اے عشق، اے سانو دین اسلام عطا فرماندا ہے، اے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا عشق عطا فرماندا ہے۔ میرے پیر بھائیو، یہی شمع ایتھے روشن ہوندی پئی ہے، یہی پیغام ایتھوں پھیلایا جا رہا ہے، اے آستانہ عالیہ دولر شریف اور میرے خواجہ دائم الحضوری پاک دا ہی مشن ہے، اور میرے شیخ کامل خواجہ سید شبیر احمد شاہ قصوری دا ہی مشن ہے جس دی خدمت کر دے پے ہیں، اور ساڑھے واسطے دنیا تے اور کوئی مشن نہیں ماں سوائے اس دے۔ اللہ تعالیٰ سانو اس سے مشن تے رکھے اور ایسا غلام حضور نبی پاک دا بنائے کہ ساڑھے عمل بھی بول کے دسن کہ واقعی یہ محمد رسول اللہ دے غلام ہیں، اور ساڑھے حلیے بھی دسن کہ واقعی یہ محمد عربی دے غلام ہیں، اور ساڑھے کم دسن، ساڑھے اعمال دسن، دنیا مثال دے وے کہ واقعی مدینے جا کے عمرے کر کے حج کر کے حضور دے عاشق بنن والے ہور ہوندے اور آ کے مڑ دنیا داری چ غرق ہون والے ہور ہوندے، لیکن عملی طور تے تھے حضور علیہ السلام دی تعلیم اور حضور علیہ السلام دے ہر اس فرمان تے عمل کر کے اور ہر ویلے حضور علیہ السلام دے عشق وچ رہن والے لوگ ہور ہوندے۔ ایسی منافقت ایتھے اسی ویکھی کہ جناب بندے حاجی ہو جاندے، حاجی ہو کے آ کے مڑ سود دا کاروبار، حج کر کے آ کے جناب پھر آ کے دنیا داری، پھر جناب لوگاں نال ظلم اور جبر، اور پھر اپنے آپ نو حاجی کہلاونا۔ اسی تا اس منافقت دے نقاب نو پھاڑ دے پے ہیں کہ اگر مسلمان بننا ہے تے مڑ کامل اور سچے اور عملی اور پکے مسلمان بن جاؤ۔ ایسے مسلمان پوری دنیا دے اندر اے ساڑھے پاکستان دی بدقسمتی کہ آج جناب اسی بیکاری بن کے اسی جناب کدی جھولی چاہ کے کسے کولو منگدے پھرنے آئے، کدی سود دیاں قسطاں دے قرضے دے اتے جڑا سود دیونا ہے او سود ادا کرن واسطے اسی جناب ساڑھے حکمران لوگاں دے سامنے عیسائیاں اور یہودیاں دے سامنے جھولیاں پھیلا کے پھر دینے۔ کیوں اے ماحول قائم نہیں ہے؟ کیونکہ ایتھے زکاة دا نظام قائم نہیں ہے۔ اگر ایتھے زکاة ادا کر دے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور مبارک دے وچ زکاة دا نظام ایسا نظام قائم ہویا کہ لوگ زکاة دیون والے ودے ہوئے ہوندے آن، لون والا کوئی نہیں لبدا ہا۔ جنوں آکھ دے آن میاں میرے کول زکاة دے پیسے آن، اگلا آندا مینوں تے کمی کوئی نہیں، میرے تے زکاة لگدی کوئی نہیں۔ او نظام، او عالمی نظام جس نے انصاف قائم کیتا، وہ اسلام دا نظام ہے۔ اسی ہر جدو جہد، ہر کوشش، جائے وہ درسگاہ ہوئے، جائے وہ اکیڈمی ہوئے، جائے وہ یونیورسٹی ہوئے، جائے جمعے دیاں تقریبات دی اندر تربیتی نشستہ ہوئے، جائے وہ محافل میلاد اور تبلیغ دین دا کام ہوئے، مقصد صرف ایک کی ہے کہ وہ نظام قائم ہوئے۔ لہٰذا میرے پیر بھائیوں، میرے بزرگوں، میرے ساتھیوں، یقین کرو اللہ پاک کرم فرمائے اور سانو ایسے مشن تے رکھے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اور میرے پیر بھائیوں، میرے بزرگوں، عرس پاک دی تیاری ہے تواڈی، میلاد مصطفیٰ دی تیاری ہے تواڈی،
इन्हां हुफाज़ कराम दी ताजपोशी वेखण दी तैयारी है तुहाडी? और ये साथी यकीन करो दरवेश ता हुसैन 10 15 20, लेकिन क्या तुसी साडे नाल साडे साथी साडे संगी इस मिशन दे साथी नहीं हो? तुसा सारियां दावतां देवणियां, सारे काफले बना के लैके आवणे ताकि असी दुनिया नू दसीए कि जनाब साडी है जिहड़ी 10-12 साल दी मेहनत आई, अज अल्लाह पाक दे साडी इस मेहनत दा सानू ए फल अता फरमाया है कि इत्थे तकरीबन 40 तो बच्चे ज्यादा जिन्हां ने नाज़रा कुरान सही तजवीद और किरत दे नाल पढ़िया। जनाब 5 बच्चे हाफिज़े कुरान होए और इंशाअल्लाह अगले साल तादाद ही बहुत ज्यादा होनी है और इंशाअल्लाह ये सिलसिला और फैलसी। अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमावे। ते जिम्मे तुहाडे ड्यूटी ये है कि उर्से पाक दी हर तकरीब दे अंदर जोशो खरोश दे नाल आना है, बाअदब और बावजू हो के सिरां ते कपड़े लेके आवना है। लंगर शरीफ दा भी खुला इंतजाम हो सी और हर तकरीब दे अंदर महफिल दे अंदर जम के बहना है। ये नहीं होना कि महफिल दे अंदर जिथे कुराने पाक दी तिलावत होंदी पई है, जिथे नाते मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ी जा रही है, या जिथे कोई उलमा पैगामे कुरान देंदे पैन, पैगामे इश्के रसूल देंदे पैन, ते जनाबे वाला साडे पीर भाई जनाब उठ के कोई इधर टुरिया वदा होवे कोई इधर टुरिया होवे, जम के महफिल दे विच सिरां ते कपड़े लैके ते बहना है बावजू हो के और हर महफिल दी नशिस्त दे अंदर हासिल करना है कुछ और हासिल करके उठीवना है। और तमाम लोगों नू ये दावत देवनी है। आज तू आज की तारीख हो गई? आज पहली हो गई, कल 2, परसों 3 ते 4 नू बाद नमाजे मगरिब इथे जनाबे वाला इथे गुसल हो सी, गुसल और कुरान खानी हो सी। फिर जनाब 5 तारीख नू जोहर तू असर तक महफिले पाक हो सी। जोहर दी नमाज सारे इत्थे आके पढ़नी है और असर दी नमाज पढ़ के चले जाना है। उस तो पहले लंगर शरीफ भी हो सी, बाद भी लंगर शरीफ हो सी, दौरान भी लंगर शरीफ हो सी। जेड़े आवें लंगर खा के फौरन फिर महफिल शरीफ दे विच हाजिर हो जावें। फिर जनाब रात नू बाद अज नमाज ईशा ते रात 12-1 बजे तक महफिल समा हो सी और फिर जनाब 6 नवंबर नू सुबह 10 बजे तू लैके जोहर और जोहर तू लैके असर तक ये महफिल पाक हो सी और इस दे अंदर सब ने शामिल होना है। बड़े मशाइख उज़ाम, उलमाए कराम और सारे साथी और दूरू दूरू पीर भाइयां नू ये दावत दी जा रही है और आपां सारे इस दे अंदर भरपूर शिरकत। साले औलादे दुखे चैन उन्हां दे दुख दूर फरमा, जो किसे गम में चैन उन्हां दे गम दूर फरमा, जो किसी भी मुश्किल परेशानी दे विच मुब्तला हैं मेरे मौला करीम उन्हां दियां मुश्किलां परेशानियां सख्तियां मुसीबतां दूर फरमा। या बारी ताला जो जो कोई भी मेरा पीर भाई नेक दिली मुराद लेके आया है मेरे मौला करीम उन्हां सब दियां नेक दिली मुरादां अपनी पाक बारगाह इलाही दे अंदर कबूल मंजूर फरमा। या बारी ताला करम फरमा, नजरे करम फरमा, सानू सब नू दीन इस्लाम दा खादिम बना, हजूर अलैहि सलाम दा सच्चा गुलाम बना। और जो गुजारिशात लेके जो परेशानियां लेके नेक दिली हाजात लेके पीर भाई आएन मेरे मौला सब दियां नेक दिली हाजात सब दियां कबूल मंजूर फरमा, सब दियां परेशानियां दूर फरमा। गुनाहगारम सियाहकारम शफाअत या रसूल अल्लाह, खराबो खस्ता वो खारम शफाअत या रसूल अल्लाह। कसूरी रा हजूरी कुन, दवाए दर्द दूरी कुन, दिलम तारीक नूरी कुन, शफाअत या रसूल अल्लाह। वसल्लल्लाहु ताला अला खैर खल्किही मुहम्मदिन व आलिही व सहाबिही अजमाइन बिरहमतिक या। लंगर